اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرف سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے، 4 تاریخ ہے، 4 تاریخ ہو گئی، پیر دا دن ہے۔ تے منڈی ہیگی بادامی باغ والی، لاہور بادامی باغ والی سب توں وڈی منڈی ہے، یعنی کہ پاکستان دی سب توں وڈی منڈی پاکستان۔ تے کوشش کراں گے کہ اسی سبزیاں دے ریٹ جیہڑا نا تہاڈے تک صحیح جیہڑا نا پہنچائیے، کہ سانوں پتہ ہووے کہ واقعی تہاڈے کول ریٹ جیہڑا نا صحیح پہنچدے پئے۔ کوشش کراں گے کہ اج پیر دا دن ہے تے ریٹاں دا، کیونکہ کل بارش آئی سی، اج پانی کھڑا ہویا ہے منڈی وچ، لیکن کوشش کراں گے کہ ریٹ اج دا کی ریٹ ہے، کیونکہ کل دی نسبت تھوڑا جیہا سبزیاں جیہڑے نا 19 تے 20 دا فرق ہے، تھوڑیاں جیہیاں تیز ہیگیاں نے سبزیاں، لیکن کوشش کراں گے ساریاں سبزیاں دے ریٹ۔ عربی ریٹ جیہڑا نا، عربی دا جیہڑا ریٹ ہے نا، اوہ 400 روپے ہیگے۔ جیہڑے مٹر ہے نا، مٹر اوہ 2000 نے۔ مٹر 1500، سوری، 1500 کہہ رہے نے، مٹر جیہڑا نا 1500 کہہ رہے نے۔ کیونکہ میں پہلے آ کے پچھیا سی نا اک بندے کول، تے اوہنے مینوں 2000 دسیا سی۔ لیکن رات نوں ایہہ سودے وکدے نے، ظاہر ہے کسے نوں وارے چ وی پے جاندے نے۔ لیکن 1500 روپے دھڑی، 300 روپے کلو مٹر ایتھے ہے۔ نہیں، کوئی سودے مہنگے نہیں۔ اج گوبھی تھوڑی تیز ہیگی ہے، گوبھی تیز ہے، اک دو سودے ہور وی تیز ہن۔ باقی انشاءاللہ کوشش کراں گے سارے سودیاں دے ریٹ پچھن دی، کہ کوئی سودا ایسا رہ نہ جاوے کہ جیندا کوئی پریشانی ہووے۔ اوہ چھوٹے، گھیا کڈا کڈا وڈا ہے، کی ریٹ ہے؟ گھیا کڈا کڈا وڈا ہے، ویکھو تسی، 2-2، 3-3 کلو دا گھیا ہے۔ ہاں، اوہی نا، بہت وڈا۔ تے توری، توری 500 روپے دھڑی۔ تقریباً توری کل والا ریٹ چلدی پئی۔ تے ہاں، ٹماٹراں دا اج پتہ کراں گے، ٹماٹر کی ریٹ ہے۔ ٹھیک ہے، صحیح ہے، نیٹ والی نا، نیٹ والی توری۔ اگے بینگن، بینگن دو قسم دے ہن۔ بینگن اک لما بینگن ہوندا ہے، اک ہوندا ہے گول بینگن۔ لیکن دوواں دے جیہڑا لما بینگن ہوندا، اوہ تھوڑا مہنگا ہوندا ہے، جیہڑا گول ہے، اوہ تھوڑا سستا۔ السلام علیکم لالا، کی ریٹ ہے بینگن؟ 400 روپے، اوہ وی 400 روپے۔ اچھا، اج برابر ریٹ کیتے؟ اج جی اوہناں برابر ریٹ کر دتے۔ ہاں جی۔ برابر ہی، برابر ہی۔ برابر کہہ رہے نے۔ اج تہاڈی گل نہیں من رہے، کی گل ہے؟ دیکھو جی، 400 روپے دھڑی، یعنی کہ 80 روپے کلو پے، ٹھیک ہے نا؟ توری 500 ہے، لیکن چنگے گھیے دا پتہ کراں گے، چنگا گھیا کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ ایہہ تاں تھوڑا نارمل گھیا ہے نا، لیکن کتے چنگا گھیا آیا تے چنگے گھیے دا تہانوں انشاءاللہ ریٹ سناواں گے کہ چنگے گھیے دا کی ریٹ ہے۔ باقی اس ٹائم جیہڑا نا توری بڑی آئی ہے، توری وی اج بڑی آئی۔ ایہہ کدی اک دن سودا کوئی زیادہ آ جاندا، کدی کوئی زیادہ چیز آ جاندی، کوئی ایہہ نہیں ہوندا برابر تے ساریاں چیزاں نہیں آندیاں۔ نہیں، ایہہ مختلف چیزاں آندیاں نے، کدی کوئی چیز آ گئی، کدی کوئی چیز آ گئی زیادہ، بس اس حساب نال فیر ریٹ we چلدا رہندا۔ باقی کوشش ایہہ ہوئی ہوندی کہ سارے سودیاں دا تہاڈے کول جاوے نا ریٹ، تے تہانوں پتہ لگے کہ واقعی سارے سودیاں the rate. ہاں، ٹھیک ہے نا، خوش ہے نا؟ باقی بینگن اج کل بڑے سوہنے آ رہے نے۔ پہلے تاں بڑے کانے بینگن آندے سی، لیکن ہن بہت سوہنے آ رہے نے بینگن۔ ریٹ کی ہے؟ ویکھو، بینگن ویکھو، 450۔ 450 روپے دھڑی۔ دیکھو نا، اک نے 400 دسیا، اک نے 450، بس ایہہ ہی رلا ملا ریٹ رہندا، ٹھیک ہے نا؟ بابا، کی ریٹ توری؟ بابے نے ماشاءاللہ دھڑیاں بھر کے رکھے۔ بابا، کی ریٹ توری؟ توری 400 پائی۔ 400 پائی ہے۔ دیکھو جی، ایہہ ریٹ تہانوں میں پہلے وی دسیا نا، ایہہ مختلف ریٹ ہوندے نے۔ کوئی اک ریٹ نہیں ہوندا کہ اک ریٹ کسے دا ہووے، نہیں۔ کیونکہ جیویں سودے رات نوں ملدے نے، اس حساب نال جیہڑا ہے نا، اس حساب نال ہی فیر تہانوں سودے ملدے۔ لالا، اچاری کی ریٹ نے؟ اچاری بھائی 400 دی دھڑی۔ 400 دھڑی تے بھنڈی؟ بھنڈی 800 دی دھڑی۔ بھنڈی 800 دی دھڑی؟ ہاں جی۔ لالا، کریلے کی ریٹ نے؟ کریلے 800 روپے دھڑی۔ کریلے 800 روپے دھڑی۔ اچھا، کل کریلے بڑے سستے سی، اج 800 روپے دھڑی ہے۔ بند گوبھی، بند گوبھی the rate ہور سر کی حال؟ لالا، کی ریٹ ہے بند گوبھی؟ 450، 500، 450، 500، یعنی کہ ایہہ ریٹ ہے بند گوبھی دا۔ لالا، کی ریٹ ہے؟ 900، 800، 900، 800 جیہڑا نا ایہدا ریٹ ہے شملہ مرچ دا، ٹھیک ہے نا؟ اج دھنیا بہت مہنگا ہے۔ دھنیا جیہڑا نا 2000 نوں دھڑی، 2500 نوں دھڑی شملے دی ہے۔ شملے دی 2000، 2500 نوں دھڑی ہے جیہڑا نا۔ پالک، لالا، کی ریٹ پالک ہے؟ 350، 350 جیہڑا نا پالک ہے جی۔ لالا، چنگی بھنڈی کی ریٹ ہے، ستھری بھنڈی؟ 900 روپے۔ اج جیہڑی گوبھی اے، گوبھی 800، 900، 800، 900، 700، ایہہ تن ریٹ جیہڑے نیں گوبھی، گوبھی وی اج مہنگی۔ کل گوبھی 500، 400، 500، 400۔ سر جی، ایہہ چنگا گھیا تے دسو ذرا۔ اج گھیا تیز ہو گیا سی۔ اچھا، کنے دا؟ چنگا 1400، 1500۔ اج گھیے the rate تیز ہیگا، کل 1000 روپے سی، اج 1400، 1500، 1400، 1500۔ مندے ہو گئے، توریاں مندیاں ہو گئیاں۔ بس چند اک چیزاں ہی ہوئیاں نا مندیاں، ساریاں تاں نہیں نا ہوئیاں، ساریاں نہ کہو۔ اگاں دکاناں والیاں دی گاہکاں نال لڑائی پیندی رہوے۔ اج گوبھی وی مہنگی اے، کل گوبھی ہیگی سی 400، 450، 500 وی ملدی سی۔ 800۔ اج 900 روپے گوبھی پے رہی اے۔ ریٹ اے شلجم 400 روپے، سٹور والا 400 روپے، ٹھیک اے نا؟ تے عربی تہانوں دسیا نا، عربی جیہڑا نا، عربی the rate 450، 400، 400، ایتھے ہی ریٹ چلدا پیا عربی دا۔ اچھا جی، اج ٹماٹراں دا جیہڑا ریٹ اے نا، بہت تیز ہیگا۔ 800، 700، 800، 700 جیہڑا نا ٹماٹراں the rate S time جا رہیا اے۔ دسو جی، کی ریٹ اے؟ 800 روپیہ دھڑی، یعنی کہ 5 کلو، 160 روپے کلو جیہڑا نا منڈی the rate پے رہیا۔ کہ ماشاءاللہ پیاز اے، پیاز دا تہانوں اگے وی دسیا کہ پیاز جیہڑا نا، پیاز دا وی اج کوئی تھوڑا جیہا جیہڑا نا ریٹ تھوڑا جیہا اتے گیا ہویا اے۔ لالا، کی ریٹ اے چائنا؟ چائنا ایہی 300، 280۔ 380 تے دیسی؟ دیسی 250۔ ادرک دا کوئی ریٹ تھلے ہور آیا کوئی نا؟ ادرک دا تھوڑا مہنگا ہویا اے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ لالا، پیاز کی ریٹ اے؟ پیاز؟ ہاں، آلو تاں ٹھیک اے نا، آلو تاں زبردست اے۔ آلو 300 روپے دھڑی، پیاز 250 روپے دھڑی۔ کیونکہ اج پیاز دا وی کوئی تھوڑا جیہا ریٹ جیہڑا نا، تھوڑا جیہا اتے چلا گیا۔ لالا جی، السلام علیکم۔ لالا، کی ریٹ اے ٹینڈے؟ ٹینڈے 1500 روپے دی دھڑی، ٹینڈے 1500 دی دھڑی۔ بس اسے طریقے رلے ملے اج جیہڑا ریٹ اے کہ اج کوئی چیزاں یعنی کہ سستیاں نیں، کوئی چیزاں مہنگیاں۔ اسے طریقے جیہڑا نا کھیرا اے نا، کھیرا اوہ 500 نوں دھڑی اے، جیہڑا چنگا سوہنا ستھرا کھیرا نا افغانستان والا، اوہ 500 نوں۔ تاں مائیک موئیک رکھو۔ چلو ٹھیک اے، جیویں تسی کہو اوویں کر لاں گے۔ باقی کوشش ایہو ہی ہوندی کہ سارے سودیاں the rate تہاڈے تک پہنچنا چاہیدا، ہر صورت پہنچنا چاہیدا، کیونکہ ویکھدے نیں اج جگہ خالی خالی تھوڑی جیہی لگدی۔ کیوں خالی لگدی پئی؟ اج تھوڑے جیہے سودے شارٹ ہن، تاں مہنگے ہن۔ بابا، کی ریٹ مٹر؟ ہاں؟ ہیں؟ 2000، سواد والے۔ تہاڈا بھلا ہو جائے۔ اوس نال وڈا ہیگا 1500، 1600 وی، 2000 توں لے کے۔ پر ایہہ سودا نواں اے۔ کی گل اے، مسجد کول کیوں آ گئے جے؟ تے مسجد کول تیرے پتر جو بیٹھے۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ اوہنے آکھیا کوئی سبزی تل گئی اے۔ ہاں۔ جدوں تیری یاد اے، اکھ لگی ہوئی کھل گئی۔ ہاں۔ ایہہ بڈھیاں نوں سنا، بڈھیاں۔ دیکھو نا وے، اجے گند بہت اے، اجے گند بہت اے، تاں لوک جیہڑے نا گھٹ آندے نیں۔ فیر گند نہ نا ہووے تے فیر لوک آندے، فیر رونق لگدی اے۔ اج تھوڑا جیہا گند اے، لیکن لوک گھٹ گھٹ آندے۔ جدوں صحیح صاف ستھرا ماحول ہووے نا، تے فیر گاہک نکلدا اے۔ سجناں نوں فیر رش دیہاڑی اج دی۔ نہیں تاں فیر چنگی دا وی ریٹ دس دے نا۔ ہائے، ہائے، ہائے۔ اوہدے ریٹ نہیں دسے گا۔ اسی جھوٹ نہیں بولنا۔ نہیں، نہیں۔ چنگی گوبھی 750 روپے دھڑی، 800 روپے دھڑی۔ وی آئی پی۔ لوکل گوبھی 700 روپے دھڑی، 650 روپے دھڑی۔ اسی جھوٹ نہیں بولنا، 500، 500۔ منہ مواتے ورگے ہو گئے جھوٹ بول بول۔ انہاں نوں شرمسار تاں نہ کر۔ میں تہانوں کل کی کہندا کہ اس ریٹ گوبھی نہیں جائے۔ میں جھوٹ بولدا ایہہ۔ صحیح گل اے، گل تیری حقیقت اے۔ باقی ماشاءاللہ گل ایہہ کہ جیہڑا نا سودیاں دا وجہ ایہہ ہوندی کہ گھٹدے کیوں ہن، جدوں بارش آندی نا تے وچ واہیاں دے پانی کھلو جاندا، تاں واسطے سودیاں دے جیہڑا نا گھاٹا ہو جاندے مسئلے۔ اوہدی وجہ توں جیہڑا نا، دیکھو، اس ٹائم جنی گرمی پے رہی اے نا، گرمی دے حالات نال فیر سودے خراب وی ہو سکدے، ٹھیک اے نا، سودے خراب وی ہو سکدے۔ حلوہ کدو کی ریٹ اے؟ 400 دا 5 کلو۔ 400 دا 5 کلو حلوہ کدو the rate اے۔ 80 روپے کلو۔ 80 روپے کلو۔ ویکھے نا، تھوڑا اجے گند ہیگا، گند دی وجہ توں جیہڑا نا لوک فیر نہیں آندے، کہندے نیں یار مسئلہ خراب ہو جاندا، ساڈے پیر خراب ہو جاندے نیں، دانے نکل آندے نیں، اس وجہ توں جیہڑا نا تھوڑا جیہا مسئلہ خراب ہو گیا۔ باقی انشاءاللہ کوشش کری دی اے کہ کوشش کر کے تہانوں دسی دا جی۔ بھائی صاحب، نیمبو کی ریٹ اے؟ 200 روپے کلو نیمبو۔ نہ، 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 تابعدار۔ ایسی کوئی گل نہیں۔ 200 روپے دھڑی آلو۔ ایہہ روزانہ دے روزانہ ریٹ اپنے ریٹ ہوندے، کوئی ایہہ کسے دے، اوہدی وجہ ہے کہ رات نوں جدوں بولیاں ہوندیاں نا۔ 200 روپے، 200 روپے، 200 روپے، 200 روپے، 200 روپے، پوری منڈی دا نعرہ۔ او مٹھے کہ پھکے؟ 200 روپے دھڑی، 200 روپے دھڑی۔ پھکے کہ مٹھے؟ اک نمبر، اک نمبر، اک نمبر پھکے۔ پھکے، پھکے، گارنٹی ہے چیئرمین۔ 200 روپے دھڑی اسی رعایت ویچنے اور پوری منڈی چ کوئی رعایت نہیں ویچدا۔ اللہ دی مہربانی نال۔ تندرستی دیوے، سب نوں تندرستی دیوے۔ لمیاں دا کھاتہ پورا ہو گیا۔ 200، 200، 200، 200۔ کیوں جی؟ لمیاں دا پورا کھاتہ ہو گیا۔ بینگن، ایہہ اوہ بینگن ہین جیہڑے 1200 تے 1500 ملدے سی۔ اج ہن کوئی 300، 400 نوں دھڑی نہیں لے رہیا۔ ظاہر ہے ہر چیز نوں اک عروج وی آندا ہے تے زوال وی آندا ہے۔ سر، السلام علیکم۔ سر، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا اٹھا رہے ہیں 600 روپے کی۔ 600 دی، 500 دی یعنی کہ دھڑی بات ہے۔ تے حلوہ کدو تو پتہ ہیگا نا۔ تے بند گوبھی؟ بند گوبھی 400، 450۔ ٹینڈیاں وی کوئی تھلے آئیاں نیں کہ کوئی نہیں؟ 800۔ 800، چلو شکر ہے ٹینڈیاں دا کجھ ریٹ تھلے آ گیا، نہیں تاں ٹینڈیاں بڑیاں مہنگیاں سن۔ ٹینڈی 1000 توں تھلے آ ہی نہیں رہی سی۔ باقی ماشاءاللہ تھوڑی بہتی رونق تاں ہے، ایہہ گل تاں ہے، بھاویں بارش وی آئی ہوئی ہے، باقی رونق ہے تھوڑی بہتی، جیہڑا نا رونق چلی ہوئی ہے، ایہہ گل ہے۔ بے شک بھاویں گاہک گھٹ وی ہے نا، باقی رونق تھوڑی بہتی چلی رہندی۔ لالا، ماڑو کی ریٹ ہے؟ 800؟ 700۔ ماڑو دا وی اج ریٹ تھلے آیا، 1000 توں 700 دا آ کے تھلے۔ کنا یعنی کہ فرق پے گیا ماڑو دا؟ ماڑو دا وی 300 روپے دا فرق پے گیا۔ کیونکہ باقی جیہڑے سودے ہین، تقریباً جیہڑے سودے ہوندے نیں، اوہ تاں اسی پچھ لئی دے نیں سارے۔ اج کل بس ایہو پنج ست سودے ٹوٹل چلدے نیں، جنہاں the rate اسی پچھنا۔ ایہدا ریٹ اسی تہانوں دس دتا مکمل جو اج the rate ہے۔ صاحب، شابا دکھائی۔ انشاءاللہ تہاڈے تک اسی پہنچا دتا کہ اج the rate کی چلدا۔ پھڑا دے۔ باقی جیہڑے اج ٹماٹر ہین نا، ٹماٹراں the rate مہنگا ہے۔ ٹماٹراں the rate 700، 800، 700، 800، S time ٹماٹراں the rate چلدا پیا۔ تے اج بہت گھٹ آیا سودا اگے نالوں۔ اج گوبھی تاں صبح صبح ہی انج جیہڑا نا آندی ہوئی وک گئی۔ ایں پھلاں وانگوں چکی گئی گوبھی تاں۔